گرودوارے سامنے جناب عزت امام واجب الاحترام قبلہ کعبہ تقی عباس قیامت صاحب ایک خطاب فرمائے سن. ان تو بعد سید نجم الحسن شاہ صاحب اب نوتک، انہوں تو بعد علامہ الطاف حسین میلسی، انہوں تو بعد ذاکر اہل بیت الطاف حسین شاہ آف جہان پور خطاب فرمائے سن. باواز بلند تر صلوات. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كن لوليك الحجة ابن الحسن علیہ السلام صلواتك علیہ وعلى آبائه فی هذه الساعة وفی كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا دلیلم و عینا حتی تسکنہ ارضا کا توم و تمتعہ فیہا طویلا. بادشاہ اللہ پورا شوب دور مومنین دی محافظت فرما. بانی مجلس دا اہتمام اپنی پاک بارگاہ منظور فرما. وارث زمانہ حجت القائم دے ظہور تاجیل فرما. ساری اکھاں کو قائم دی زیارت دے قابل بنا. وانی مجلس دے مومنین دے مال و رزق جتنے مومنین و مومنات بیمار ہیں مالک شفائے کلی عطا فرما. مومن مخصوص دا بیٹا اور علی بیمار ہیں مالک شفائے کلی عطا فرما. بھائی جاوید کو مالک شفائے کلی عطا. جتنے مومنین دعا مزیمے لا سنگین یا نہیں لا سکے جتنے بیمار ہیں مالک شفائے کلی عطا فرما. بارویں آقا دی احمد و سلامتی دی خاطر بلند سلوات اپنے اپنے مرحومین دے بلندی درجات دی خاطر بھی اچھی سلوات. بانی مجلس دے اعتمام دی قبولیت دی خاطر بھی سلوات. ذکر پاک شروع کریے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ الذی نور الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين. سلام
ربي ولجمك المدني كيلا في شانه وما ارسلناك الا رحمه للعالمين الصلاه والسلام على وزيره وخليفته وابن امه علي ابن ابي طالب امير المؤمنين نار حيدري زينة المسجد والمنبر فاتح الهدى والبدر امیر العلماء ابل حسن والحسین قدائی تا وسدی ہے با حسین تو پوچھتا السلام تو مظلوم دل مغموم دل محروم دل میراث ابیا منبری پیود ہے التی قالت سبت علیا دیے میں کم فضا بھین سہارا دے تے آئے وین نبی دی دی دے میں اٹھنا سکتی میرے پہلو تے آج لگ گئی ہے ذرا جی میں نوکر ای وجہ تمہیں بھی دکھا دی ستر چونکہ شام تک ذکر پاک جاری اور ساری رہنے بھائی دے اتمام میں میں کائنات قربان کرم بی بی دے دکھا دی کیولا میں چاہنا ہے این بی بی دی ستر یہ ابتدائی ضرور پڑھنی چاہی دی یا حسین دے سونے پتر دی شہادت یا تیاری دکھان دی ابتدائے بی بی کولو دروازے تے مسلمان آئے بھائی احمر جنہ دروازہ جلایا نے اڈھائی سو بندہ دروازے تے آئی اندروں زہر آئی آدھی اچھا نہ بولو یو دروازے جتھا میرا بابا کھڑو ہے اے عزت والی بی بی حسنین بابے دے کولن علی مولا قرآن پہ جمع کر دے مسلمان دروازے تے کھڑ گئے جلایا نے دروازہ جھنیے ماں حسنین دی زخمی کو اپنا ہوش نہیں ہوندا بی بی آ دیے میں کوں فضا بھین سہارا دے تے آئے وین نبی دی دی دے میں اٹھنا سکتی
میرے پہلو تے آج لگ گئی ہے ذرا شدید کھانے والا نے رو کیا دیے میں کو گھن وانج پیو دی ہے او قبر یو تے تے ہاتھ نپ کے میں اجڑی دے میں دسیاں آج تھی گیا ہے میرا موسن پتار کوئی تمہید نہیں دیکھو تمہید تو تھا کرانا جتا لوگ نہ رون دے جنہ کی برا لوگ پہ ہی روئے میں تمہید کیڑی کرنی ہے وین شروع کر لینا بابے باں پنجویں یا چھویں دی دربارا کھڑی آیا ہر بندہ رون جڑا گھرو ٹر کے آئے اونوں پرزا دے آواں جڑی پچھدی کھڑی ہے کٹھے تنو این وین ہک کر گھن ایتھے کوئی بندہ غافل نہیں میں کائنات قربان کرا ہر مومن آزادار زن و مرد سارے رو رہے انہاں دے پردے محفوظ رہن تواریاں زندگیاں دراو جاون نسلن مالک کرشاں دے رنگ لو چاچا میں کدی کدی اس انداز پڑھدا میری سین بندے آندے ترون ٹھیس نہیں پہنچ سکدی اکھ نہیں وچ سکدی ایندا اے مان نہیں جو اے لوگ رون نہیں آندے نہ روے نہ تباہر کھڑے نہ پرسا دے وانا اے پتہ اے نے او شام دی تھکی ہوئی آون بائے کے دیکھ زی کون آج ہے میری ماں دی غربت آنکھ وسی میں آزاد آنا تو نوکر بھائی کولو حاضری ضروری ہے دروازے تے مسلمان بعد چائن پہلے در تے کتھوں لے آؤں لوگ اللہ درجات بلند کرے مبلغ اعظم جنہاں دا احسان ہے لکھاں ہزاراں شیعہ او فرمائندے ہوندے ہیں دروازے تے آ کے کھڑ گئی دائی پوچھے کیوں رک گئی آدھی اگے آواں میرا بابا آندا اج دے دیا میں کو گھناں میں بسم اللہ کرا میں نہ کرا بیوی آندی اگے بابا مسنا چھوڑ دینا آئی آج دے دی کھڑیاں میں کو گھننا نا دین یا کوئی نا میری سائن دربار اچ بی بیاں پردے سلامت رون دربار اچ بی بیاں کھڑی ممبری پیو دہائش غیر بیٹھے ممبر رسول تے بی بیاں بولو نہیں ممبر رسول درمار چ غیر ڈٹھے بیبیاں نہ بولو تم سین دے لٹے اجڑن دا واسطے یہ گالی دی جا نہیں یہ بازار تماشا نہیں باقی لوگ نہ کرو ممبر تے میری سین ڈٹھے لوگ میری سین آ کے ستون نال کھڑ گئی بولنا تو چلیاں جاؤ باقی سنن دیو دروازے تے میری سائن جدا قدم رکھ مسلمان بیٹھے ان کرسیاں تے کہ نہیں آکھا زہرا تھک پئی بھائی شفاق مولا حیاتی اللہ پتر دیونے ذکر دوارس مولا دیوے جیڑی جھولیاں سکدیاں مالک انہوں اولاد دیوے میں کائنات قربان کراں جد تک دے سامنے بی بی آدی میرے وال سفید نائن اوے لے میرے وال س
سبید ہوئے جدا تخت بان لیا کھے تو کیوں آئی بی بی آدھی میرے وال سبید ہو گئے ہیں میں ساڑھے ترائے گھنٹے کھڑی رہی جی بسم اللہ کرا جی میری سائیں سانے ترائے گھنٹے بی بی دا خطبہ دورانی ہے میں جناب پہ خطبہ پڑھائی سید محمد حسین شاہ مکھن والی والے انہاں بی بی دا پورا خطبہ لکھا بھائی جان میں سفر پہ کردا ہوں بکھر تو داؤد کھیل کار چامی تقریباً اڑھائی گھنٹے دا سفر بنتا جدہ داؤد کھیل پہنچا بولن کھیل پہ وینا میں چاچا خطبہ بی بی دا جڑا پڑھدا بیٹھا ہمیں میں کتاب بند کر دیتی میں اپنے ڈرائیور دا اتناب کیا کہ یار میں کار چبائے کے پڑھ کے اپنی مرضی نال آزاد آئیں مرد آئیں میں تھک پیا پتہ نہیں ہو کیویں کھڑی رہی تخت بان لیا دے زہرا کوئی گواہ پیش کرا دیا میں تھک پیا جی بسم اللہ کرا آؤ سر آ جا میں آدھا پہ سید مولا دے مدا خان نے آن نال میں سمجھ کمی نہیں ہوتی سیدن یقیناً میں چاہنا پر سے شامل تھی اے ساریاں ذہنی کمزوریوں نہیں ہیں میں کائنات قربان کر میری سین نو آخیش کوئی گواہ بی بی آدھی ہے چاچا سلیمان گواہی دے میں تھک پیا ای آکھ نہیں کوئی اور گواہ بی بی آدھی یا علی میری گواہی دے آنے نہیں او نو کرے شوہر اندی گواہی نہیں کوئی اور گواہ بی بی آدھی حسنین میری گواہی دے او میں تھک پیا حسنین گواہی دیتی ہے میری سترہ نہیں اس ممبر تے مولا دے مدا خان نے سترہ پڑھ دے رہا سر اے جاگیر نہیں ہے تو ذکر حسین ایسا نہ ہو سو ذکر سی نہ سے ہائی جڑ ویلے میری سین او کھوے لجے دا عورت تے آوے قرآن دی قسم چاوے سن علم دی چیز اللہ دی چاوے سن کدائی پتران دی قسم نہ چیزی اے دی مجبور ہوئی ہے حسنین نے سران تے آترا کیا دیئے میں سچی میں کولا جٹلا نہ مگ گوا میں بطولا میں بھولنا گئی بسم اللہ کرا دو وے میری سین جدا گھر ولی اے تا پنجویں یا چھویں نیند دربار چ ولی 25ویں دن دروازے تے مسلمان آ کھڑے مبلغ اعظم دی فکر 25ویں دن دروازے تے مسلمان آ کھڑے اندروں بتولا کھڑی جڑا مکالمہ ہوئے تو سا جان دیو او بلیندے رہے ہٹکیں دی رہی آدھی رہی اچھا نہ بولو میری اندھیاں پر دے دا ماں پی دے سوئی ستر تے ممبر چھوڑ دے سا شاید وہ کیڑا سی ہے جڑا سی میرا گوش دا جگر آئی تے ہانج نہیں آئی اسے ستر تے ممبر پہ چھوڑے نا اہل دل بندہ تا خاموش تھی نہیں سکتا مسلمان دروازے تے روغان زیتون سٹے اینا بھال آئیے زاکرین تے ڈر کول پڑھ دین جو بی بی دا پہلو زخمی ہوئے اے اللہ میں عباس ہے نا ہاتھ نپ کے آدھا کھڑا لوہے دیا ترائے سلاخ آئے جڑیاں سرخ ہوئیاں
ایک سلاخ زہرا کوئی لگی جیویں اکبر کو برچھی لگی آدھی آئی زہرا مینو سہارا دے میں مر گئی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری